بلا تخیر خطاب کے لیے دعوت دوں گا محترم جناب قاری عمیر عتیق فانی خطیب اعظم گوجرانوالا کہ وہ آئیں اور آپ بھائیوں کے سامنے خطاب فرمائیں۔ محترم جناب قاری عمیر عتیق فانی۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وكيما۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی ذات بابرکات جو اکیلا حاجت روا مشکل کشا بگڑیاں بنانے والا ڈوبیاں تارن والا عزت ذلت دا مالک خالق رازق پالنہار
ایک اللہ رب العالمین دی ذات پاک، درود و سلام امام الانبیاء حبیب کبریا محبوب رب ارض و سما آمنہ دلال عبداللہ در یتیم شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی، صاحب و عزیز ساتھیوں، سامعین و سامعات، خواتین و حضرات، ایک بچی دی شادی دے موقع تے یہ پروگرام رکھیا گیا ہے۔ مالک ارض و سما دے یہ دعا ہے اللہ ہر بیٹی نو سکھ عطا فرمائے، ابتدا اندر ایک بات ذہن نشین فرما لو، بیٹی دا حقیقی گھر خاوند دا گھر ہوندا ہے، والدین والا گھر عارضی اور وقتی ہوندا ہے، اور حقیقی ساتھ بھی عورت دا اپنے خاوند دے نال ہے، اور ایک ایسا ساتھ ہے مرن تو بعد بھی ختم نہیں ہوندا ہے، ایسا پکا ساتھ ہے کہ جنت اندر بھی رہے گا۔ اگر میکیاں دا گھر حقیقی گھر ہوندا ہے تے جو آج کل دے حالات نے گھراں دے اندر پریشانیاں، دکھ، تکلیفاں، مصیبتاں، حتیٰ کہ بچیاں دے نال ظلم و ستم، مار کٹائی، تان و تشنیع اور طلاقاں، اگر حقیقی گھر والدین دا ہوندا تے کوئی ماپے اپنیاں بیٹیاں دا نکاح نہ کر دے۔ اصل حقیقی گھر بچی دا خاوند دا گھر ہے، یہی وجہ کہ مصطفیٰ علیہ السلام دیاں 4 بیٹیاں ہے بھی بڑیاں پیاریاں، ہے بھی بڑیاں محبوب نے، لیکن اپنے گھر نہیں رکھیاں، بیاہ دیتا ہے، رخصت فرما دیتا ہے۔ تو نبی علیہ السلام نو یاد آئے کدی زینب رضی اللہ عنہ دے گھر اندر، کدی رقیہ تی ام کلثوم دے گھر اندر، اور کدی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ دے گھر اندر چلے جاندے نے، بوسو کنار کر دے نے، لیکن یہ نہیں آکھیا فاطمہ تیرے تو بغیر جی نہیں لگ دے تے میرا دل کر دے میں تینو ہمیشہ واسے اپنے گھر رکھ لوا۔ یارو یہ میوہ ایک ایسا عظیم میوہ ہے، یہ دے تو بغیر گزارا بھی نہیں، محبت اور پیار دا عالم میوہ کہ رخصت کر دیا، اکھاں چوانسو ڈول پہندے نے، دل نہیں کر دے کہ بیٹی ساڑھے کرو رخصت ہو جائے، لیکن پھر بھی تیار کر کے بناؤ سنگار کر کے ایک شوہر اور خامد دے گھر روانہ کیتا جاندہ کیوں؟ اے بیٹی اصل تیرا گھر شوہر دا گھر ہے،
تو آئیے غور فرمانا جس واسطے اس بچی نو تیار کیتا جانا اور روانہ کیتا جانا حقیقت اندر اے دے گھر دی طرف انو روانہ کرنا. تو آئیے اس موقع تے چند گزارشات پیش خدمت کرانگا کہ بیوی دے نال کیسا سلوک کرنا چاہیے تے بیوی نو اپنے شوہر دے نال کیسا سلوک کرنا چاہیے اور پھر انہاں نو رخصت کرنا. ایک وقت آنا کہ انہاں نے چلی جانا اور پھر جا کے ہمیشہ اپنے بہن بھائیاں نو یاد رکھنا اور اپنے میکیا والدین نو یاد رکھنا. تو آئیے اللہ محبت پیار قائم فرمائے اور رب العالمین ہمیشہ واسطے انہاں دا ساتھ انہاں دیاں شوہراں دے نال بہترین فرما دے. اے نظام رب العالمین دا رب جنوں چاہے بیٹے عطا کرے رب جنوں چاہے بیٹیاں عطا کرے. اے رب العالمین دا نظام ہے. رب جو دے دوے اللہ تیرا شکر ہے تو عطا فرما دیتا ہے. میں تے کہا کرنا رب العالمین نے بیٹیاں دی قدر بھی کروائی بیٹیاں دی قدر بھی کروائی. انداز دے وے کسے نو صرف بیٹیاں دے دیتیاں وہ بیچارے بیٹا مانگ دے نے بار بار اور کسے نو بیٹے دے دیتے اور وہ بیٹیاں رب العالمین کو لو مانگ دے نے. تو آئیے رب العالمین نے دونوں دی دنیا تے قدر کروائیے. تو آئیے رب العالمین دا قرآن فرما رہے ہیں ایک وقت ایسا بھی آیا روئے زمین دے ایسے لوگ بھی ہیں سن انہاں بچیاں نو ناپسند کرنے والے لیکن آئیے انہاں نو ناپسند نہیں کرنا چاہیے. انہاں دے بطن پیٹ ایسے نے جنہاں دے بطنہ چو پیٹاں چو رب العالمین نے انبیاء نو پیدا فرمایا. نبی آئے عورتاں دے پیٹاں چو آئے انبیاء آئے نبیاں دے بیٹے بن کے آئے انہاں عورتاں دے بیٹے بن کے آئے. لیکن رب العالمین نے کسے نو رسول بنایا اللہ نے کسے نو نبی بنایا رب العالمین نے کسے نو ولی بنایا. رب العالمین کو لو دعا ہے کہ رب العالمین جیڑی بھی اولاد عطا فرمائے اللہ اس اولاد نو نیک بنا دے. ایک گروہ ایسا ہے وہ انہاں بیٹیاں نو ناپسند کرنے والا ہے. قرآن نے نقشہ کھچے ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْسَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. فرمایا جدو انہاں نو رب العالمین بیٹیاں نال نواز دے خوش خبریاں دیندہ بیٹیاں دیاں تے انہاں دے چہرے سیاہ ہو جاندے نے انہاں دے چہرے کالے ہو جاندے نے. اپنیاں چہریاں نو چھپاؤن واسطے اور اپنی عزت موجودہ دور اندر بحال کرنے واسطے کوشش کر دینے کسے نہ کسے طریقے دینال اینا بیٹیاں نو اپنیاں نظران تو جل کر دیتا جائے اور اپنیاں بیٹیاں نو اپنیاں نظران تو اوجل کرنے واسطے اے لوگ زندہ درگور کر دندے نے زمین بوس کر دندے نے. فرمایا ایک وقت ایسا آئے گا قیامت والے دن رب العالمین انہاں کو لو سوال کرے گا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ وَإِذَا السَّمَاءُ كُشِطَتْ. فرمایا انہاں نو پوچھا جائے گا تو ہانو زندہ درگور کیوں کیتا گیا اور تو ہانو قتل کیوں کر دیتا گیا اور رب العالمین انہاں کو لو سوال کرے گا اور انہاں کو لو سوال کر کے زندہ درگور کرنے والے آنو ذلیل و رسوا فرمائے گا. سپیکر آواز بہت کھچ داتے رب العالمین دا نظام
اللہ رب العالمین کسے نو بیٹیاں عطا فرما دے، کسے نو بیٹے عطا فرما دے۔ رب العالمین دے نبی سیدنا محمد کریم علیہ السلام رب العالمین نے 4 بیٹیاں نال نوازیا۔ رب العالمین نے بیٹے عطا فرمائے، بیٹے رب العالمین نے واپس بلا لے، بیٹا پیدا ہویا وفات پا جاندہ، پھر بیٹا پیدا ہویا وفات پا جاندہ، پھر بیٹا پیدا ہویا وفات پا جاندہ، 3 بیٹے آئے، قاسم آئے وفات پا گئے، عبداللہ طیب و طاہر آئے وفات پا گئے، ابراہیم آئے وفات پا گئے، حتیٰ کہ مشرکین نے کہہ دیتا ہے نعوذ باللہ اے نبی جڑ کٹھا، اے نبی جڑ کٹھا، جیڑا بھی پیدا ہوندہ فوت ہو جاندہ، اور ایک وقت آئے گا اینا دے مرن تو بعد اینا دا نام کوئی نہیں لوے گا، لیکن رب العالمین نے فرمایا نبی علیہ السلام اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ محبوبہ تینو تانے دین والے، تینو جڑ کٹا کہن والے، محبوبہ تیری نسل ختم کہن والے، وقت آئے گا محبوبہ میں تیرا نام و نشان روشن فرما دیاں گا، جب تک رب دی ربوبیت رہے گی، اللہ دے نبی علیہ السلام تو ہاڑی رسالت رہے گی۔ تو آئیے غور فرمانا، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا رب العالمین جنو بیٹی عطا فرما دے، اور جنو رب العالمین یک بعد دیگرے 3 بیٹیاں عطا فرما دے۔ رب العالمین جنو 3 بیٹیاں عطا فرما دے، اور اونا دیاں سختیاں، اونا دیاں دشواریاں، اونا دشواریاں تے، اونا سختیاں تے، اونا دے حالات تے باپ صبر کر دے، جس طرح دے حالات نے اونا حالات صبر کر دے۔ رب العالمین دے نبی علیہ السلام نے فرمایا رب جنو 2 بیٹیاں عطا کر دندہ، اونا بیٹیاں دے حالات صبر کر دے، اور پھر اونا تو بعد اونا دی تربیت کر دے، تربیت کرن تو بعد اللہ رب العالمین دے نبی نے فرمایا کہ اونا نو اچھی جگہ تے بیاہ دندہ، فرمایا اے دے بدلے اندر قیامت والے دن رب العالمین اس باپ نو جنت عطا فرما دے گا۔ بیٹیاں ملیاں اونا دے حالات جیسے بھی نے، اور اونا تے صبر کیتا، اور پھر اونا دی تربیت فرما دیتے، اچھی جگہ تے اونا دی شادی کر دیتے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اللہ قیامت والے دن جنت عطا فرمائے گا، اور صرف جنت ہی نہیں، فرمایا اللہ قیامت والے دن اس بندے نو نبی علیہ السلام دا ساتھ نصیب فرما دے گا۔ دنیا تے عام بندے دا ساتھ مل جائے، کسے وزیر دا مل جائے، ایم پی ایم این اے دا مل جائے، اللہ دی قسم اس بندے دے پیر زمین تے نہیں لگ دے، اور صدقے جائیے کتنا خوش نصیب انسان ہے۔ ایسے انسان نو قیامت والے دن جنت بھی ملی، اور نبی علیہ السلام دا ساتھ بھی میسر آیا۔ تو آئیے غور فرمانا، دوسری حدیث میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جس بندے نو رب العالمین 3 بیٹیاں عطا فرمائے، اونا 3 بیٹیاں تے صبر کر جاندہ، اور صبر کر کے اونا دی اچھی جگہ تے شادی کر دیندہ، فرمایا قیامت دا دن ہوئے گا رب العالمین اس بندے نو جہنم تو آزاد فرما دے گا، جنت دے اندر داخل فرما دے گا، اللہ رحمتاں دا نزول فرما دے گا۔
اللہ دے نبی علیہ السلام دے زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں گھر اندر ایک عورت آئی انہیں اپنی دونوں بیٹیاں نو اٹھایا دروازہ کھٹکھٹایا دروازہ کھولیا گیا اس عورت دا دیدار کیتا گیا انہیں دو بچیاں اٹھائیا نے اور انہیں سوال کر دیتا کچھ ہے کھانو تے دے دیتا جائے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر 3 کھجورہ نے انہاں نے 3 کھجورہ پکڑیاں اس سائلہ عورت نو دے دیتیاں اس عورت نے 1 کھجور ایک بچی نو دے دیتی اور دوسری کھجور دوسری بچی نو دے دیتی اور 1 کھجور تیسری اپنے منہ اندر پا لے اینا بچیاں نے 1 کھجور اپنے منہ اندر پھر اگو دوسری کھجور جڑی ماں دے منہ اندر ہے او دا بھی سوال کر لیا ماں نے منہ اندروں کھجور کڑی او دے 2 ٹکڑے کیتے ایک بیٹی نو دے دیتا اور دوسری بیٹی نو دے دیتا اور صدقے جائیے اللہ دے نبی علیہ السلام دے زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے منظر دیکھیا اکھاں چوان سوائے شام دا ویلا ہویا میرے پاک پیغمبر علیہ السلام گھر اندر آئے اے سارا ماجرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ نے اللہ دے نبی علیہ السلام نو دس دیتا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عائشہ پیاری ہے جس عورت نو رب العالمین نے بیٹیاں نال آزمایا اونا بیٹیاں دی وجہ تو قیامت والے دن اللہ دیتے رحمت فرمائے گا رب العالمین جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ نصیب فرما دے گا اے جے بیٹیاں اے جے اونا دی تربیت اور اچھی جگہ تے بیاہ دینا اچھی جگہ تے رخصت فرما دینا کس ماپیاں دا دل کر دا کہ کوئی ظالم ساڑی بیٹی دا شوہر بنے کہ نہ ماپیاں دا دل کر دا کہ کوئی جابر تے شدید بندہ ساڑی بیٹی دا خامت بن جائے ہر ماپے چاندے نے رب العالمین سیدانا عثمان جیسا شوہر عطا فرما دے وے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی رقیہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابے سیدنا عثمان رضی اللہ عنہ اونا دے نکاح اندر دے دیتے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ بدر دا موقع آیا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان رقیہ بیمارے تسی رقیہ دا خیال رکھو میں بدر اندر توہانو اپنا شریک سمجھاں گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان رقیہ بیمارے اونا دا خیال رکھو میں بدر اندر توہانو شریک سمجھاں گا میں مال غنیمت اندر توہانو شریک سمجھاں گا میرے پاک پیغمبر علیہ السلام بدر تو واپس آئے رب العالمین نے فتح عطا فرما دیتے اور میرے پاک پیغمبر نظران دوڑا رہے نے نظران دوڑان دیا دیکھیا عثمان نظر نہ آئے فرمایا اینا عثمان اللہ دے نبی علیہ السلام دے رقیہ وفات پا گیا نے اونا دی قبر تے عثمان بیٹھے اسی جنازہ پڑھ کے دفنا کر کے رقیہ نو واپس آئے قبر تے دعا کر کے واپس آگئے محبوبہ عثمان قبر تے تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر علیہ السلام گئے جا کر کے عثمان نو دیکھیا کندے تے ہاتھ رکھیا فرمایا عثمان میں محمد تینو اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح دے دیا
میرے پاک پیغمبر علیہ السلام دے داماد سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام کتنے خوش نے، عثمان کو لو کتنے راضی نے، رقیہ فوت ہویا نے، میرے پاک پیغمبر نے دوسری بیٹی سیدہ ام کلثوم دا نکاح دے دیتا ہے، وقت آ جاندہ سیدہ ام کلثوم بھی وفات پا گئی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان میریاں 40 بیٹیاں ہوندیاں، عثمان میں یکے بعد دیگرے تیرے نکاح اندر ہی دے دندہ، 40 بیٹیاں ہوندیاں میں یکے بعد دیگرے تیرے نکاح اندر دے دندہ، اور دینیاں تے ہے ہی ہے نے، لیکن کنہ ماپیاں دا دل کر دے کوئی زیادتی کرنے والا ساڑھے دا خامت بنے، کن دا دل کر دے جابر تے ظالم بن جائے۔ میرے پاک پیغمبر نو جتنے بھی داماد ملے اچھے داماد ملے، میرے پاک پیغمبر علیہ السلام دا داماد سب تو بڑا ابو العاص علیہ السلام قبول نہیں کیتا، مسلمان نہیں ہوئے، بدر دے میدان اندر قیدی بنے میرے مصطفیٰ دے، صحابہ نے مشکا بن دیتیا نے، کس کی ابو العاص نو بن دیتا، وقت گزریا، میرے پاک پیغمبر نے مشورہ فرمایا اے صحابہ دسو انہا قیدیاں نال کی سلوک کیتا جائے۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ فرمان دینے اللہ دے نبی علیہ السلام دے انہوں فدیہ لے کے آزاد کر دیتا جائے۔ عمر فاروق رضی اللہ عنہ اللہ دے نبی علیہ السلام پکڑیا جائے، قیدی رشتہ دار صحابی رشتہ دار دے ہاتھ اندر پکڑایا جائے، مار دے وے قتل کر دے وے گردن اڑا دے وے، میرے پیغمبر خاموش نے، اللہ دے نبی علیہ السلام نے فیصلہ فرمایا فدیہ لے کے انہوں آزاد کر دیتا جائے، اور انہاں قیدیاں اندر میرے نبی دے داماد ابو العاص موجود نے، اسلام قبول نہیں کیتا، حالت شرک اندر وقت آیا، اللہ دے نبی علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی اممہ محترمہ نے اپنی بیٹی زینب نو رخصت فرمایا، رخصت دے ویلے سیدہ خدیجہ الکبریٰ نے اپنا ہار سیدہ زینب نو دیتا، اللہ دے نبی دی بیٹی زینب نو پتہ چلیا میرے ابو محمد کریم علیہ السلام بدر دے قیدیاں نو رہا تے فرما رہنے، لیکن اس شرط رہا کر رہنے کہ فدیہ دیتا جائے، ابو العاص غریب ہے، ابو العاص کو لے فدیہ واسے کچھ نہیں۔ سیدہ زینب بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا ہار اتاریا، اللہ دے نبی دے کول پیش کر دیتا ہے، میرے پاک پیغمبر نے ہار دیکھیا، اللہ دے نبی دیا کنچوان سہاگ ہے، صحابہ فرمان دینے اللہ دے نبی خریت ہے، فرمایا صحابہ ہار آیا بھیجیا تے زینب نے، لیکن میں نو اپنی بی بی خدیجہ یاد آ گئی، اے ہار خدیجہ نے شادی دے موقع تے زینب نو تحیہ دیتا ہے، زینب نو تحفہ دیتا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا صحابہ اگر اجازت دیو میں اے ہار بھی دے دیا، ابو العاص نو بھی رہا کر دیا، ابو العاص نو بلایا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ابو العاص ہار لے جا، اے زینب نو واپس کر دے وے، کہ میری تیرے اگے ایک بات ہے وے، جد تو مکے جاویں کہ میری بیٹی زینب در رستہ نہ روکی، اگر وہ ہجرت کرنا چاہے اپنے نبی دے کولا نہ چاہے، اور بیٹی اپنے باپ نو ملنا چاہے تے رستے جو رکاوٹ نہ بنے، اور ماں پیو
دل تے کر دے اے بیٹیاں ہمیشہ ساڑیاں اکھاں دی زینت بن جان لیکن مجبوری ہے وے نظام الہی ہے وے اے نہ ہمیشہ نہیں رہنا اللہ رب العالمین دے نظام دے مطابق اے نہ ایک دن چلے جانا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ابو العاص زینب دا رستہ نہ روکی وقت آیا زینب میرے مصطفیٰ علیہ السلام کو لے پہنچے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ابو العاص وعدے دا سچا ابو العاص وعدے دا سچا انہیں میرے نال وعدہ کیتا وعدہ وفا کیتا کیڑا وعدہ زینب دا رستہ نہ روکی نہیں روکی ہے بعد اندر اسلام قبول کیتا ہے زینب نو پہلے نبی دے کول ہجرت بھیج دیتا ہے یارو عرض کر رہے سے ایسے داماد اللہ رب العالمین نے میرے نبی علیہ السلام نو عطا فرمائے رب اچھے بہترین داماد ہر ایک میکیاں نو عطا فرما دے وے اللہ بیٹیاں نو اپنے اپنے گھر اندر سکھ عطا فرما دے وے رب سکون عطا فرما دے وے وقت گزرے ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے بیٹا فاطمہ میں اپنے خاندان اندر بہترین بندے دا تیرے واسے بطور شوہر انتخاب کیتا ہے فرمایا ابو طالب دا بیٹا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا بیٹا فاطمہ کیا منظور علی سیدہ فاطمہ خاموش نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عورت دی خاموشی رضامندی عورت دی خاموشی رضامندی سیدہ فاطمہ نو رخصت فرمایا علی دے گھر اندر علی شوہر بنے سیدہ فاطمہ الزہرا دے رضی اللہ تعالی عنہ یارو وقت آیا ایک بہترین گھرانہ زندگی بسر کر رہے ہیں میں اپنیاں بہنہ اپنیاں بیٹیاں اپنیاں ماما کے گزارش کرانگا اور شوہر دا گھر بہترین گھر حقیقی گھر سمجھو اور جیسے بھی حالات ہون گھر دے او دیتے صبر کیتا جائے اگر سوکھے تے سوکھ دے اندر رب دا شکر اگر دکھ آ جائے اس دکھ تے صبر کر جانا چاہیے میں نو یاد آیا سیدنا ایوب علیہ السلام اللہ دے نبی بڑے ہی بروزید رب العالمین نے بڑیاں بیویاں عطا کی تیا رب العالمین نے بڑا مال عطا فرمایا رب العالمین نے اولاد نال نوازیا اللہ نے زمین نال نوازیا رب العالمین نے جانوران نال نوازیا وقت گزردہ گیا اللہ دی طرفوں آزمائش آئے سیدنا ایوب علیہ السلام تے بیماری آئی اس قدر بیماری اس قدر بڑی آزمائش اے جڑی اولاد ہے ساری مر جان دیئے اور جڑیاں بیویاں نے آہستہ آہستہ چھڑ چلیاں جان دیاں نے اللہ دی قسم ایک بیوی رہ گئی جیدہ نام رحمہ اور اللہ دے بندے ہو رب العالمین دا نظام اے خواتین و حضرات غور فرمانا توجہ فرمانا سبق حاصل کر کے لے جاؤ جیسے بھی حالات نے خامد دے گھر اندر اگر نعمت ملی اللہ دا شکر ادا کرو اگر تنگی آئی صبر کر جاؤ در گزر کر جاؤ اللہ دی قسم رب العالمین دنیا نہیں آخرت اندر جنت اندر بہترین محل عطا فرما دے بات صبر نال حالات دے نال مقابلہ کرن نال شکوے نہیں شکایتہ نہیں نہ شکریہ نہیں رب نے جو دے دیتا ہے رب دا شکر نہیں دیتا تے صبر کر جانا آئیے سیدنا ایوب علیہ السلام نے
اللہ نے آزمائش اندر مبتلا فرما دیتا ہے ایک عورت جدا نام رحمہ علیہ السلام سیدنا ایوب علیہ السلام دا جسم انتہائی زیادہ خستہ اور انتہائی زیادہ بیمار سیدہ رحمہ سیدنا ایوب علیہ السلام دیا خدمتاں کرنے والے اور اس قدر زیادہ خدمتاں گھر اندر تے کچھ کھان پینو نہیں علاج کرن واسطے کوئی چیز نہیں دوسرے آندے گھر اندر جا کر کے ملازمتاں کرنے والے نوکریاں کرنے والے انہاں دے گھران دی صفائی کرنے والے برتن تون والے کپڑے تو کر کے سیدنا ایوب علیہ السلام واسطے راشن دا بندوبست کرنے والے سیدہ بی بی رحمہ علیہ السلام رب العالمین نو اے اندہ پسند آئے رب العالمین نو عورت دا عمل پسند آیا رب العالمین دا نظام سماعت فرمانا سیدنا ایوب علیہ السلام نو اس خدمت دے دوران ایک وقت آیا اپنی بیوی تے غصہ آیا فرمان دینے رحمہ میں نو تندرست ہو لیندے بیماری ختم ہو لیندے میں تنو 100 کوڑے ماراں گا رب العالمین نے سیدنا ایوب علیہ السلام نو تندرستیاں عطا فرما دیتیا اے بی بی رحمہ سیدنا ایوب علیہ السلام دے کولے سیدنا ایوب علیہ السلام نو وقت یاد آیا فرمایا رحمہ میں قسم اٹھائی سے 100 کوڑے ماراں گا رب العالمین نے فرما دیتے اے ایوب نبی جی 100 تنکیاں دا جھاڑو لے لو انہیں توہانوں بیماری اندر سنبھالیا اور دیکھو ساریاں چھڑ گئیا اکیلی رہی ہے انہیں توڑیاں خدمتاں بھی کیتیا بیماری دی حالت اندر جس وقت نہ پنڈ والیاں قبول کیتا نہ رشتہ داراں قبول کیتا اے ایوب نبی جی توہانوں کروں کٹ دیتا توہانوں علاقیوں کٹ دیتا دوست احباب توہانوں چھڑ کے چلے گئے بی بی رحمہ نے اس وقت ساتھ دیتا ہے اور ایڈی بیماری اندر ساتھ دین والی عورت پیار محبت دے لائے کے نا کے کوڑے آندے اللہ جی میں تے قسم اٹھائے فرمایا قسم نو پورا کرنا ہے 100 تنکیاں دا جھاڑو لے کے اے دے جسم نو آہستہ جے لگا دے تیری قسم بھی پوری ہو جائے گی تیرے رحمہ کوڑیاں تو بھی محفوظ رہے گی انہیں بیماری اندر سیدنا ایوب دا خیال رکھیا علیہ السلام رب العالمین نے بھی خیال رکھیا اور میرے نبی علیہ السلام نے فرمایا عورت خامد چیزیں اگر انہوں زخم ہو جائے توجہ فرمانا خامد نو زخم ہو جائے او دے چو گندہ خون نکل آئے اے عورت اپنی زبان دے نال اپنے شوہر دا خون صاف کرے او دا گندہ خون تے پیپ صاف کرے اپنی زبان دے نال میرے نبی علیہ السلام نے فرمایا اے عورت پھر بھی اپنے شوہر دا حق ادا نہیں کر سکتی فرمایا اگر رب العالمین تو علاوہ کسے نو سجدہ جائز ہندہ تے میں عورت نو حکم کر دے اپنے شوہر نو سجدہ کر دے کس قدر مقام کس قدر عظمت شوہر دے رب العالمین کو لو دعائے کہ اللہ رب العالمین انہا عورتانو ہدایت عطا فرما اپنی شوہران دے خدمت اطاعت دے توفیق عطا فرمائے بننا ایسیاں عورتاں بن جاؤ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ کیسے حالات نے سیدہ فاطمہ خود آپ چکی چلان دیا خود آپ دانے پیس دیا آٹا گھر اندر آپ بنان دیا اور باروں مسکہ بھر بھر کے پانی دیا لے کے آن دیا گھر دے کم بھی کر دیا آٹا بھی بنان دیا اور مسکہ بھر بھر کے لے کے بھی آن دیا
اللہ دے نبی علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کدی شکوہ نہیں کدی شکایت نہیں اور کدی نہیں فرمایا بازان جدے نال نکاح کیتا جے او میرے کولوں آ کم لیندہ میرے پاک سلام دے بیٹی سیدہ فاطمہ الزہرا جیسے بھی حالات نے صبر نال وقت گزارے ہیں برداشت نال وقت گزارے ہیں رب العالمین نو ادامہ پسند آئیاں فرمایا قیامت والے دن رب العالمین جنت عطا فرما دے گا شکوے شکایت نال کدی حالات درست نہیں ہوئے ماپیانو شکایتاں لگان نال شوہر دی نشکری کرن نال گلے شکویاں نال حالات درست نہیں ہندے اللہ دی قسم حالات اس وقت درست ہندے نے جدو رب درست فرمائے رب درست نہ کرے نہیں ہونگے اور نشکری کرنے والی عورت گلے شکوے کرنے والی عورت نہ رب نو پسند نہ زمین تے نبی نو پسند سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے بیٹے سیدنا اسماعیل دے گھر اندر آئے دروازہ کھٹ آیا پوچھے اپنی بہنو اسماعیل او کہہ لگی بیوی سیدنا اسماعیل علیہ السلام دی شکاری بندہ صبح چلا جاندہ شام نو گھر آندہ سارا دن شکار کر دے انہوں ہور کوئی کام ہی کوئی نہیں سارا دن شکار اندر گزار دندہ سیدنا خلیل علیہ السلام نے فرمایا او آئے انہوں میرا سلام کبھی اور کمی چگاٹ صحیح نہیں اے چگاٹ بدل دے سیدنا اسماعیل شام نو گھر اندر آئے اور آ کر کے آکھیا لگدہ گھر اندر کوئی آیا سے عورت کہنے لگی ایک بزرگ آیا سے سلام آندہ سے نالے آندہ سی چگاٹ اچھی نہیں سیدنا اسماعیل علیہ السلام فرمان دینے اور میرے باپ ابراہیم سن چگاٹ توئے تینو طلاق دیندہ میرے باپ ابراہیم نے حکم فرما دیتا ہے طلاق دا حکم کیوں دے دیتا ہے نشکری کی تھی ابراہیم علیہ السلام دوبارہ آئے عورت بہنوں ملے کہہ لگے بیٹا 10 اسماعیل کہہ لگیاں شکار کرن گئے نے 10 حالات کیسے نے گھر دے لوکی کر دے اندر کھانا پکا کے کوئی چیز بناندہ کوئی بناندہ بزرگو اللہ دا شکر اسے جدو بھی کھانے ہیں پرندیاں دا گوشت کھانے ہیں اور گھر دے حالات بہترین نے سیدنا ابراہیم علیہ السلام فرمان دینے او آن گے اسماعیل میرا سلام کہہ دیں آکی چگاٹ بہترین ہے اے دی حفاظت فرما لیں اللہ دے نبی علیہ السلام سیدنا اسماعیل شام نو گھر اندر آئے ابراہیم علیہ السلام دے متعلق دسیا گیا اسماعیل فرمان دینے میرے باپ ابراہیم سن اور تیرے متعلق فرما گئے نے اے تو چوکاٹ ہے میرے گھر دے دروازے دے اے دی حفاظت کرنے پہلے نو طلاق دلوا دیتے دوسرے دی حفاظت دا حکم فرما دیتا پہلی نہ شکری دوسرے شکر گزار عید دا ویلہ میرے پیغمبر عید پڑھا کے فارغ ہوئے اللہ دے نبی نے فرمایا بلال رضی اللہ تعالیٰ عنہ بلال نو نالے آوتاں دے مجمعہ مندر تشریف لے گئے چادر بچھا دیتے فرمایا یا معاشر النساء اے عورتان دی جماعت تصدقنا صدقہ کرو کیونکہ میں نبی نے توہانو کسرت دینال جہنم اندر جلدیاں دیکھے ہیں اللہ دے نبی آخر کی وجہ کیوں جلدیاں دیکھے ہیں فرمایا اس واسطے کہ تسی زیادہ چگلی کر دیاں جے اور تسی کسرت دینال شوہر دی نہ شکری کر دیاں جے
خامد دی نشکری دی وجہ تو جہنم، چگل خوری دی وجہ تو جہنم دا ایندھن۔ اس واسطے کثرت نال صدقہ کرو، اور صدقہ تو ہاڑے واسطے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دے گا اور جنت اندر جان دا سبب بن جائے۔ شوہر دی نشکری نہیں، نافرمانی نہیں، حالات جیسے بھی نے صبر کرنا ہے کہ شوہر دے نال سلوک کیسا کرنا ہے۔ حضرت سماعت فرمانا سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ، انس رضی اللہ عنہ دی اممہ محترمہ، رمیسہ انہا نام، کنیت ام سلیم، اور انہا دے شوہر سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ۔ غور فرمانا، گھر اندر بیٹا او دا نام ابو عمیر، میرے پاک پیغمبر اس بچے نو جدو مل دے خوشی نال فرمان دے، یا عمیر ما فعل النزیر، اے ابو عمیر دس تیرے پرندے دا کی حال ہے۔ اس ابو عمیر نے ایک چھوٹا جیا پرندہ گھر اندر پا لیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام خوشی نال فرمایا کر دے، یا ابا عمیر ما فعل النزیر، اے ابو عمیر دس تیرے پرندے دا کی حال ہے۔ اور اے بیچارہ ایک وقت آیا بیمار ہو جاندہ، بیماری دی حالت اندر گھر اندر تشریف فرما۔ ابو طلحہ کم کاج واسطے باہر نکلے تے بیمار بیٹا گھر اندر چھڑ گئے، واپس آئے کم تو بیمار بیٹا وفات پا جاندہ۔ ابو طلحہ دا بیٹا ابو عمیر وفات پا جاندہ۔ اے خواتین غور فرمانا، اپنا شوہر اور گھر دے اندر صبر، اور بیٹے دی حالت، بیٹا وفات پا گیا، سائیڈ تے لٹایا، اوپر کپڑا دے دیتا ہے۔ ابو طلحہ گھر اندر آئے، آکے کہنے لگی ام سلیم دس بیٹے دا کی حال ہے؟ کہنے لگیاں پہلے نالوں زیادہ سکون اندر، پہلے نالوں زیادہ سکون اندر۔ ام سلیم دے اے الفاظ کیوں سن؟ باروں آیا بیچارہ، پتہ نہیں کس حالات اندر باروں آیا، پتہ نہیں کیویں دی طبیعت، باروں آیا تھکیا ٹوٹے آیا، سارا دن پتہ نہیں کس طرح گزاریا، اور کس طرح بار دے حالات دے نال اے بندہ دو چار ہویا۔ بیٹے دی وفات تے صبر کیتا، اپنے شوہر دی خوشی نو مد نظر رکھیا، اپنے شوہر دے سکون نو مد نظر رکھیا۔ فرمایا کہ پہلے نالوں زیادہ سکون اندر، بیٹا فوت ہویا پیا، شوہر آیا، اٹھے نے ہاتھ منہ دھوتا، کھانا پیش کیتا، کھانا کھادا، رات بسر ہوئی، شوہر دے نال رات بسر کیتی، فارغ ہویا۔ ام سلیم فرمان دیا نے ابو طلحہ کوئی کسے نو چیز ادھاری دے دوے اور پھر واپس لے لوے، مانگ لوے، دینی چاہی دی یا انکار کرنا چاہی دی؟ دینی چاہی دی۔ اللہ نے بیٹا دیتا، رب نے واپس لے لیا، رب العالمین نے دیتا، اللہ نے واپس لے لیا۔ ابو طلحہ رضی اللہ عنہ فرمان دینے ام سلیم تو پہلے کیوں نہیں دسیا؟ کہنے لگیاں بس ہن جو دس دیتا ہے بیٹا فوت ہویا پیا، کیسا صبر، کیسا شوہر دا سکون انہوں مد نظر رکھیا، اور بیٹے دی میت پئی ہے، شوہر نو کھلایا پلایا جا رہی ہے، بیٹے دی میت پئی ہے، شوہر نہ رات بسر کی تھی جا رہی ہے، اور شوہر نو سکون پہنچایا جا رہی ہے، بیٹے دا لاشا پہ ہے، اور شوہر دے سکون نو مد نظر رکھیا جا رہی ہے۔ اے دا نام ام سلیم یاد آیا میرے پاک پیغمبر علیہ السلام دے بیوے ماریا، اللہ دے نبی علیہ السلام دا بیٹا ابراہیم وفات پاندہ، طبیعت خراب ہے، اللہ دے نبی علیہ السلام نو دسیا، میرے پاک پیغمبر علیہ السلام نے
ہتھاں تے اٹھایا میرے پیغمبر دی گود اندر ابراہیم وفات پا گئے ایک پیغام بھیجے دو بھیجے تین بھیجے جب تک نبی آئے نہیں انہی دیر صبر نہیں کیتا ام سلیم بیٹا فوت ہویا پہ ہے خامد نو سکون پچھایا جا رہے ہے صبر کرنا تے اس طرح شوہر نو خوش کرنا تے اس طرح خامد نو سکون دینا تے اس طرح اللہ دے نبی علیہ السلام نو سارا واقعہ سنا دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین ابو طلحہ تہاڈے رات اندر برکت عطا فرمائے اللہ تہاڈی رات اندر برکت عطا فرمائے ابو طلحہ فرماندے نے رب العالمین نے اس رات تو بعد ایک بیٹا عطا فرمایا اس بیٹے نو اٹھایا میں اللہ دے نبی دے کو لے گیا میرے پاک پیغمبر نے گود اندر اٹھایا اور گود اندر اٹھا کے گڑتی دیتی ام سلیم دا بیٹا ابو طلحہ دا بیٹا اللہ دے نبی علیہ السلام نے گود اندر لٹا کے گڑتی دے کے دعا فرما دیتی ابو طلحہ فرماندے نے اس بیٹے چو رب العالمین نے میں نو 10 پوتے عطا فرمائے 10 دے 10 ہی اللہ نے حافظ قرآن بنا دے صبر کیتا ہے شوہر نو سکون پچھایا او دے سکون دا خیال رکھی ہے انہوں تکلیف تو بچایا صبر کیتا ہے رب العالمین نے دنیا تے سمر عطا فرمایا 10 بیٹے پوتے عطا فرمائے 10 دے 10 حافظ قرآن عطا فرمائے اور یارو انہا عورتان دا حق بندہ انہا شوہران حسن سلوک کرن اگر انہا اچھا سلوک نہ کیتا گیا پھر پتہ کی ہندہ ایک عورت زمین تے نافرمانی کر دے میرے نبی علیہ السلام نے فرمایا شوہر نیک نمازی پرہیزی نیک آدمی جنت دی اندرو ہور آواز لگان دے اے تیرے کولے عارضی اے تیرے کولے وقتی اگر دی اطاعت خدمت نہ کریں گے ایک وقت آئے گا اے ساڑھے کول آئے گا اسی یہ دیا خدمتاں تے اطاعت کر کے رب نو راضی کر لوانگی اور اے شوہر خامت اے جنت بھی ہے دوزخ بھی ہے صرف انہوں خامت یا مرد نہ سمجھیا جائے پپو دے ابو جان پاپا جان ہی نہ سمجھے جان انہوں جنت بھی سمجھیا جائے انہوں دوزخ بھی سمجھیا جائے اگر یہ دی نافرمانی کریں گے دوزخ بھی جائے گی یہ دی اطاعت فرما برداری ہوئے گی رب جنت عطا کرتا یاد آیا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے سیدہ عائشہ صدیقہ سیدہ فاطمہ الزہرا دونوں بیٹھیا نے سیدہ فاطمہ فرما دیا نے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اما جان عائشہ میں فاطمہ تو ہاڑے نالو افضل فرما دیا نے عائشہ فاطمہ تو میرے نالو کیویں افضل ہے اس واسطے کہ تسی ابو بکر صحابی دی بیٹے میں محمد کریم علیہ السلام دی بیٹے اللہ دے نبی ابو بکر نالو افضل سیدہ عائشہ دا جواب سونے دے پانی نہ نکھن دے قابل سیدہ عائشہ فرمان دیئے نے اے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اے دے اندر کوئی شک نہیں میرے باپ ابو بکر اور صحابی اے فاطمہ تیرے بابا محمد کریم علیہ السلام نبی نبیان دے نبی آخری نبی ساریا نالو افضل لیکن فاطمہ ایک گل یاد رکھی قیامت دا دن ہوئے گا جنت اندر تمہیں جانا جنت اندر میں بھی جانا تو جنت اندر علی دا ہاتھ پکڑ کے جائیں گی میں جنت اندر مصطفیٰ دا دامن پکڑ کے جاؤں فرمایا فاطمہ
تو ٹھیک ہے نبی دی بیٹی لیکن ہے افضل میں جنت اندر اللہ دے نبی میرے نال فاطمہ جنت اندر تیرے نال علی ہونگے رضی اللہ تعالیٰ عنہ یارو یاد آیا جتنا مردی مقام ہے جتنی مردی عظمت شان ہے لیکن دنیا تے بھی حقیقی گھر شوہر دا گھر ہے گجر کلونی دے واسیا اوڈا والے محلے اندر رہن والے اگل غور نہ سماعت فرما لئی اگر حقیقی گھر ماپیاں دا گھر ہوندا اللہ دی قسم کوئی باپے اپنی بیٹی دا نکاح نہ کر دے اور اگر ایک دفعہ کر دیتا اللہ کرانو آباد رکھے جوڑیانو قائم رکھے اگر خامد فوت ہو جائے تو پھر دوسری جگہ نکاح اور اگر دوسرا بھی فوت ہو جائے تیسری جگہ نکاح اور میں کے بار بار اس بچی دا نکاح کیوں کیتی جا رہے نے اس واسطے کہ اصل گھر عورت دا او دے خامد دا گھر اصل گھر او دے شوہر دا گھر اگر ایک گھروں طلاق ہو جائے دوبارہ صلح کران دی کوشش اگر تنے ہو جائے اے متعلقہ عورت دا نکاح پھر بھی دوبارہ دوسرے شوہر نال کیتا جاندہ ہے اگر دوسری جگہ تو بھی طلاق ہو جائے تیسری جگہ انہا ماپیاں دی کوشش ہے کہ کسے نہ کسے طریقے دے نال ساڑی بیٹی اپنے شوہر دے گھر رہے اصل گھر شوہر دا گھر اللہ دے نبی علیہ السلام دی زندگی اور میرے نبی علیہ السلام دا اپنیاں بیٹیاں دے نال حسن سلوک کرنا اور انہاں نو رخصت فرمانا اس بات دی دلیل ہے کہ بیٹیاں نال محبت ضرور کرو لیکن اچھی پرورش کر کے انہاں دا اچھا خیال رکھے اچھی جگہ دے کے انہاں نو رخصت فرما دیتا جائے اللہ کو دعا ہے کہ رب العالمین نصیب اچھے فرمائے رب العالمین حالات درست فرمائے وآخر دعوانا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنۃ وقنا عذاب النار یا حی یا قیوم ساڑی ساریاں دی دنیا آخرت بہتر فرما مولا تو اپنی رحمت نہ ساڑی ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما مولا تو اپنی رحمت نہ بیمارانو صحت کاملہ عدلہ نصیب فرما مولا پریشان لوگنیاں پریشانیاں دور فرما یا اللہ مالی پریشانی جانی پریشانی اولادی پریشانی گھریلو پریشانی اللہ تمام مسلمانہ دی تمام پریشانیاں خود دور فرما یا اللہ جنہاں سے دعا دی درخواست کی گئی عبدالرشید بھائی عبدالمجید بھائی یا اللہ انہاں ساریاں پریشانیاں ختم فرما اللہ انہاں دے دکھ دور فرما مولا پروگرام کیتا مولا اپنی بارگاہ اندر قبول فرما مولا تو اپنی رحمت نہ جتنا انہاں خرچہ کیتا اللہ تو اپنی بارگاہ اندر قبول فرما یا حیو یا قیوم بیٹی دا نکاح ہو جائے اللہ ہمیشہ سکھ عطا فرما اللہ پریشانیاں تو دور فرما اللہ دکھا مصیبتاں تو محفوظ فرمائی
یا اللہ تیرے نام دی برکت دینا، تیرے نام دی وجہ تو یا اللہ پروگرام تو پہلے، شادی والے پروگرام تو پہلے یا اللہ تیرے قرآن سنان دا اہتمام کیتا ہے مولا، اس پروگرام دی برکت دینا، اس بچی دے بہترین حالات فرما دے اللہ، وہ دے گھریلو حالات اندر اتفاق و اتحاد پیدا فرما دے یا اللہ، اس پروگرام اندر جنہ حصہ لیا یا اللہ وقتی مالی جانی اللہ ساریاں دا حصہ قبول فرما یا اللہ، تو اس پروگرام نو ساڑھے واسطے ذریعہ نجات بنا، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي